ہاسپٹل الحمدللہ جی پہنچ آئے ہاں۔ تسی آواز ماری، خیر سی؟ میں آکھیا میری ریل لئی آویں کالی چٹے نال۔ نلکی کپڑے سلائی کرانی؟ ہاں جی۔ بلیک کلر دی؟ ہاں، کالی کالی۔ بلیک نہیں لے کے آنی؟ نہیں، آہ کالے رنگ دی آ۔ ماشاءاللہ جی، میری یوٹیوب فیملی نوں 12 ربیع الاول مبارک۔ ایہہ پتہ نہیں کتھوں دے ہیگے اوہ سسٹر، انہاں نے کمنٹ کیتا ہے کہ جب میں جنت گل کی ویڈیو دیکھتی ہوں نا، جب میرے سامنے آتی ہے تو میں سکرین کو دیکھتی ہی رہتی ہوں، دیکھتی ہی رہتی ہوں۔ جب وہ دو انگلی اس طرح ہاتھ میں ڈالتی ہے نا، تو میں بھی ڈال لیتی ہوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ اچانک ہی بہت زیادہ نا موسم جیہڑا نا خراب ہو گیا وا تے بدل جیہے بن گئے آ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، میری بیٹی نے وی اج دیکھو نویاں چوڑیاں پانیاں وا، جنت دے پاپا لے کے آئے ہے نا۔ تے ادھر دیکھو میں وی چوڑیاں پانیاں، جنت دی مما نے وی پہن لئی تے جنت نے وی چوڑیاں پا لئیاں، ہے نا؟ ہے نا جنت؟ ایہہ اوہنوں کھوائی جانی تے نال آپ کھا گئی کیلا۔ شاباش تیرے۔ اوہ سنگھی جاندی، میں کھوائی۔ سنگھی جاندی سی۔ چل ادھر دس نا مینوں، لے کے کی آنا، پکانا کی ہیگا اج؟ مونگی مسر دال۔ بس صرف ایہی لے کے آنی ہے؟ مصالحے وی لے کے آنے، کیونکہ سارے سیلابے ہو کے خراب ہو گئے سی۔ سارے خراب ہو گئے؟ اک وی نہیں بچیا، ککھ وی نہیں بچیا؟ نہیں۔ توں بچ گئی ہیں۔ میں بچ گئی۔ چلو، تڑکے والی دال بنا فیر، ہیں؟ مونگی مسر تڑکے والی دال، مزیدار جی۔ ہاں، صحیح ہو گیا۔ آپاں نوں واہوا دن ہو گئے، آپاں نا پودے نوں پانی نہیں دتا، کیاریاں ساریاں سکیاں پیاں، نہ تینوں یاد، نہ مینوں۔ چلو پانی، تھوڑی چھاں لوے نا پودے نوں تے۔ لا، امی آوازاں مار رہے۔ کیاریاں ویکھو ساریاں جی ساڈیاں سکیاں پیاں۔ اگے اسی ویہڑے دے وچ پانی چھڑکدے سی تے نال انہاں نوں نوا نوو دے سی، تے ہن پانی نہیں چھڑکدے تے پانی نہیں لگدا انہاں نوں۔ تسی آواز ماری، خیر سی؟ میں آکھیا میری ریل لئی آویں کالی چٹے نال۔ نلکی کپڑے سلائی کرانی؟ ہاں جی۔ بلیک کلر دی؟ ہاں، کالی کالی۔ بلیک نہیں لے کے آنی؟ نہیں، آہ کالے رنگ دی آ۔ اچھا، بلیک نہیں لیانی، کالی لیانی ہے۔ ہاں۔ راضی ہیں جی؟ امی کہہ رہی جی بلیک نلکی نہیں لے کے آنی، کالی لے کے آنی ہے۔ امی پتہ کی کردے، ریلاں لیا لیا کے، منگوا منگوا کے رکھی رکھدے تے بعد چ ٹرنک دے وچ رکھ لیندے آ، فیر لبھدے رہندے آ، فیر لبھدی نہیں، فیر کہندے کہ چل نویں منگا لے۔ اوہی نا، اوہ دکان بنانی ہے نا، ہے نا امی؟ ہاں۔ ہن دسو، بلیک نہیں لے کے آنی کہ کالی لے کے آنی کہ بلیک؟ کالی، کالی، کالی۔ بلیک نوں مینوں نہیں پتہ، بلیک سدی۔ دیسی ماں۔ مینوں تاں پتہ نہیں بلیک سددے نے کہ کی سددے نے، میں تاں کالی۔ اچھا چل ٹھیک ہے، میں لے آؤنا۔ ماشاءاللہ جی، میری یوٹیوب فیملی نوں 12 ربیع الاول مبارک، ڈھیر ساریاں اللہ پاک خوشیاں دے اور اللہ پاک اپنے اس مبارک مہینے دے صدقے اللہ پاک سب دیاں پریشانیاں دور کرے، کیونکہ پاکستان دا تہانوں پتہ حالات کی ہو گئے نیں، اللہ پاک سب تے رحم کرے گا انشاءاللہ۔ اک سسٹر نیں جی، فرزانہ سعدیہ۔ ہاں۔ ایہہ پتہ نہیں کتھوں دے ہیگے اوہ سسٹر، انہاں نے کمنٹ کیتا ہے کہ جب میں جنت گل کی ویڈیو دیکھتی ہوں نا، جب میرے سامنے آتی ہے تو میں سکرین کو دیکھتی رہتی ہوں، دیکھتی رہتی ہوں۔ جب وہ دو انگلی اس طرح ہاتھ میں ڈالتی ہے نا، تو میں بھی ڈال لیتی ہوں۔ اور کہندی کہ میرے بچے مینوں کہندے کہ مما، آپ یہ کیا کر رہی ہو؟ وہ کہتی کہ میں جنت گل کی کاپی کر رہی ہوں۔ یقین کرو، ایہہ کمنٹ جیہڑا نا، بڑے لولی تے میں کہنا کیوٹ کمنٹ سی ایہہ۔ ہاں جی۔ یوٹیوب فیملی وی سن کے خوش ہوئے گی۔ اس توں علاوہ اک سسٹر نیں، اوہناں نے، سٹائل ماردی۔ ہاں، اینج دو انگلاں دا بڑا سٹائل ماردی۔ اک سسٹر ہور نیں، اوہناں نوں کمنٹ کیتا سی مقدس کہ نا بھئی اگر تہاڈے علاقے سیلاب ہے نا تاں تسی ساڈے کول آ جاؤ، ساڈے گھر دے دروازے تہاڈے واسطے ہمیشہ کھلے ہے۔ بہت بہت شکریہ۔ تے اس نا سسٹر دا میرے نام ذہن چ نکل گیا۔ کی ناں سی؟ بس ساڈی فیر دعا ہے کہ اللہ پاک اس سسٹر نوں ڈھیر ساریاں خوشیاں، آمین، اور رزق نصیب کرے، آمین۔ ٹھیک ہے جی، آ جاؤ، کنڈی لا لو۔ آ جا امی، کنڈی لا لو۔ آکھیا تاں ہے۔ لو جی، میں دکان تے پہنچیا تے بھائی ہوراں نوں میں لکھ کے دتا جی، گرم مصالحہ مکس تے ہلدی تے دھنیا، ساریاں چیزاں۔ ہن بھائی ہوری تول رہے۔ آہ مرچ وی لینی ہیگی تھوڑی جیہی، لال موٹی مرچ۔ ایہدے نال تڑکا شڑکا لگدا۔ پاؤڈر ختم ہوئے تاں فیر لیا دیو۔ دھادڑ مرچ وی۔ آہ ہلدی ہیگی؟ آہ 60 روپے دی ہو گئی ہن۔ ہاں، ٹھیک ہو گیا۔ لو جی، چیزاں کچھ نہیں ہن، اوہ لیا کے دین گے بھائی ہوری۔ مہر صاحب، تہاڈے پچھے میری دیہاڑی لہہ گئی۔ ایہہ جی ساڈے مہر صاحب نیں تے سانوں گھے نہیں، سوری، دال مونگی مسراں نہیں دے رہے۔ دے دیو مہر صاحب۔ پف دیکھو بندے دا کتنا پیارا بنیا ہے۔ پائیا پائیا مونگی مسراں دال دے دے۔ ایڈی زیادتی نہیں چنگی۔ ایہہ پرچی پھڑو۔ مونگی مسراں دی دال ہو گئی۔ آہ مونگی تے آہ مسر، ایہدا ریٹ کی ہے؟ ڈرا نہ دئیں، تیری مہربانی۔ نہیں یار، ہونی یار 320۔ اچھا، 320 روپے کلو؟ ہاں، 340۔ کلو، یعنی کہ سستی ہیگی۔ ہو گیا، تیرے سارے مصالحے مسولے لے آیا ہاں، جیہڑے توں کہے سی۔ ایہہ 1 کلو گھے ہے، 1 کلو شکر ہے، تے ہور میرے خیال کی ہے، کچھ وی نہیں بس۔ تے آہ مصالحے۔ گڑ۔ نہیں، گڑ نہیں ہے، شکر لے لیندے تھاں تے۔ مونگی مسراں دی دال ایہدے وچ ہے، دیسی ہیگی مونگی مسراں دی دال۔ اک فارمی ہوندی نا، اک دیسی ہے، دیسی رہی۔ اوہنے کہیا بھئی ایہہ بڑی اچھی دال ہے، نسلی اور خاندانی دال ہے، ایندا خاندان چنگا ہے اس دال دا، چنگی پکے گی۔ تے خاندانی چیزاں ہی نال چلدیاں صحیح طرح۔ او، جنت اٹھ گئی۔ لو امی جان، ایہہ تہاڈی ریل۔ مقدس، دکاندار نوں میں کہیا کہ میں کہیا کالی ریل دے دے، اوہنے مینوں آہ ریل چک کے دے دتی۔ کہندا بھئی ایہہ تہاڈی بلیک ریل۔ میں کہیا میری ماں نے تاں کالی کہی سی تے ایہہ بلیک دے رہیا۔ میں کہیا بھائی میں بلیک نہیں لینی، میں کالی لینی۔ کہندا بھائی ایہہ کالی ہے۔ میں کہیا گھروں مینوں واپس نہ آنا پوے، کیونکہ میری امی جیہڑی ہے نا، اوہ کالی ریل استعمال کردے ہے۔ لو امی جان، کالی ریل۔ چلو ٹھیک ہے، توں کر تے میں مسجد چ ہو کے آیا ہاں۔ تسی تھوڑا جیہا گڑ لے آندے تے تسی۔ گڑ کن یار، بس اگلے معاملات نہیں نا پچھدے بھئی گڑ کیوں نہیں لے کے آیا، فیر نہ اگلی گل پچھی کر، کوئی وجہ ہوندی جیہڑی وجہ توں گڑ لے کے نہیں آیا، ایہی سودا لے۔ جگہ تے گڑ لے آندے۔ فیر اوہی گل۔ آہ کنڈی کھولی۔ لو جی، گھر آیا تے امی جان دے کم دیکھو۔ اوئے امی، ایداں ٹٹ جانیاں ٹینڈیاں، خدا دے بندیو، مینوں دس دیندے۔ امی انج ٹٹ جانیاں۔ اوئے خدا دا ناں ای، ادھر میرے دل نوں وٹ پیندا جداں تسی کردے ہو۔ تہاڈی مہربانی۔ نہ ایداں امی ٹٹ جانی جے۔ امی جی دیکھو پانی دے رہے ہن، نال نوا رہے ہن، کیونکہ جیہڑی نا نوان نال ایہہ بڑی چھیتی ودھی ہے نا۔ ہے مقدس؟ نوان دے نال بڑی چھیتی نم اتے آئی ساڈی ماشاءاللہ۔ ایہہ دیکھو، ایہہ والا ٹہنا کنا جا رہیا اچا۔ سارے نے دے تا۔ ہن ایہناں دے اس پیپ نال پانی دیاں گے۔ ہیں؟ نہیں، رہن دے، پیپ نال۔ چلو، سویرے دے دیاں گے۔ مقدس یار، پانی تاں پلائیں ٹھنڈا۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، کیا بات ہے۔ ایہہ جی گلا مصالحہ، دال کڑاہی وچ بھے دتی ہے، چھوٹی جیہی کڑاہی ہے۔ کیا بات ہے جی۔ ایہہ جی اسی چھوٹی کڑاہی سیل والے دکان توں لئی سی 100 روپے دی۔ Silver steel. Silver steel ہے؟ ہاں۔ نہیں، سلور لوہا مینوں تاں لگ رہیا۔ نہیں، سلور۔ اچھا۔ ایہہ وی تہانوں پتہ۔ امی کی کہندی، سلور سٹیل ہے؟ مکس۔ ہاں، چل اگ بل گئی کہ ایہہ وی مینوں بال کے دینی پوے گی؟ نہیں، میں بال۔ میں کہیا خوشبو آ رہی۔ خوشبو؟ خوشبو تاں پکا دال رہی تے خوشبو مینوں چاولاں دی آ رہی۔ ایہہ کی رولا؟ چاول تاں نہیں وچ پائے؟ نہیں، دال۔ دال، خوشبو تاں ویسے آ رہی، ہن ایہہ نہیں پتہ صحیح طرح چاولاں دی آ رہی ہے کہ دال دی آ رہی ہے۔ ویسے تاں مینوں تاں چاولاں دی لگ رہی۔ چاول نہیں، دال۔ بس پانی پائیے نا تے اک اینا پانی توں پا تا، دال ایہنے کھانی کنے؟ زیادہ پانی نہیں ہیگا، دو گلاس پانی دا پایا وا، اینا ہی پیندا دال۔ نہیں، اینی زیادہ کنے کھانی، میں کہہ رہیا۔ دال ایہہ سکنی وی آ، اس توں بعد فیر ایہنوں تڑکا وی لانا، فیر تھوڑی دیر پکنی آ، فیر جا کے سالن تیار ہونی۔ ایدھے امی منہ دھو رہیا تے اکھیں صابن پے گئے تے گل لڑی میرے نال جا رہے نیں۔ اصل چ پہلے پانی ایویں استعمال کردے رہے، واہوا چ پانی مک گیا۔ یعنی کہ جے ہن گاڑھی کرنی ہے، ہاں جی، فیر صحیح ہے۔ اس توں بعد تڑکا لانا ہے۔ گاڑھی کر کے تڑکا لانا، فیر پکنی ہے تے فیر روٹی پکنی تے فیر پیٹ چ جانی۔ چلو فیر چھیتی کر لا۔ چلو ماشاءاللہ جی، نیکی ایہدے چ توں دال وی بھگوئی تے ایہدے چ تڑکا لا رہی ہے۔ ادرک تے لہسن۔ ہائے ہائے ہائے، ادرک تے لہسن۔ الحمدللہ جی، کھانا ساڈا نا تیار ہو گیا وا تے ہن مزیدار جیہڑی دال تیار ہوئی تڑکے والی، تے ہن نا اسی سارے جنے بیٹھ کے کھانا کھا رہے تے اماں جی وی ماشاءاللہ نا بسم اللہ کر لئی ہے۔ الحمدللہ جی، کھانا شانا کھا کے اسی ہٹے آں تے ہن اسی چلے آں ڈاکٹر دے کول، کیونکہ اگے جمعرات اسی دسیا، منگل دا دسیا سی نا، اس دن ڈاکٹر نہیں آیا سیگا۔ تے اج جیہڑا ڈاکٹر آیا ہے وا تے ہن اوہدا تھوڑی کو دیر رہ گئی اوہدے جان دی، تے جا کے نا چیک اپ کرانی، کیونکہ اس ٹائم اگر جائیے نا چیک کراؤن واسطے تے رش نہیں ہوندا ہیگا، تے تسلی نال بندہ چیک کروا کے تے گھر آ جاندا۔ ہاسپٹل الحمدللہ جی پہنچ آئے ہیں۔ تے ماشاءاللہ جی رستے وچ بازار دیکھے کہ 12 ربیع الاول توں وجہ توں نا بڑے خوبصورت عوام نے کیتے ہوئے ہیں۔ ٹھیک ہے ماشاءاللہ، بالکل۔ اٹھا لو۔ ٹھیک۔ اوہ تسی دے لئے سی نا 15؟ ہاں جی، ہاں جی، اوہ پورے ہو گئے سر۔ ٹھنڈ توں بچانا ہے۔ ٹھیک ہو گیا سر۔ سردی نہیں ایہنوں لگنی چاہیدی، موسم چینج ہو رہیا ہے اکدم نا، سمجھ رہے ہو؟ جی، جی۔ 2-3 دن توں نا۔ ہاں جی، ٹھیک ہے، الحمدللہ، سب اوکے ہے۔ گلے گل سو گئی سی، ہیں؟ ہاں، ایہہ تے ہن آپاں اک ضرور کم کرنا۔ کی؟ سردی توں بچاؤنا تے ایہدے گرم کپڑے دیو۔ یار، گرم کپڑے دی گل نہیں ہے، گل ڈاکٹر صاحب کہہ رہے کولر توں بچاؤ۔ اوہ کہہ رہے آ ویسے وی ٹھنڈ توں بچاؤ۔ نالے جی یوٹیوب فیملی نوں وی دس دینے کہ ڈاکٹر صاحب کہہ رہے ہیں کہ ساڈے کول اج یعنی کہ 2-3 دن توں نمونیا دے مریض آ رہے ہیں، بچے۔ ہاں جی۔ تے بچیاں نوں بچاؤ۔ سردی توں بچاؤ۔ سردی توں بچاؤ، ٹھنڈے کولر توں بچاؤ، ہاں جی۔ ٹھنڈی ہوا توں بچاؤ، دور پاؤ بچے نوں۔ اوہ جیہڑی ٹھنڈ ہو رہی ہے نا، اوہدی وجہ توں کپڑے۔ ایہہ یوٹیوب فیملی نوں جیہڑا نا دس دتا تاکہ جنہاں دے میری بھیناں دے بچے کلیئر کرن۔ ایہہ نیند پوری ہو گئی اے، گھر آ گئے نا آپاں۔ ایہہ تے ہاسپٹل جاندے اوتھے نا دسائی نوں نیند آؤن لگ گئی تے اوتھے سو گئی۔ گھرے آئی آ، فیر وی ستی ستی سیگی تے ہن اٹھی اے تے ہن ہسن لگ گئی ماشاءاللہ۔ کی گل کری بھلا؟ ہن ایہدے نال دا ایڈا ہی بچہ ہووے، اوہنوں سمجھ آنی اے۔ آپاں نوں نہیں آنی۔ اوہ اک بچہ سی نا، تے اوہ روندا سی۔ چپ نہیں کردا۔ اوہ روندا سی، اوہ کہندا، پتہ کی کہندا سی ماں نوں؟ ہاں جی۔ اماں اچنا، اماں اچنا، اماں اچنا۔ اوہ روئی جاوے تے نال ایہہ بولی جاوے۔ ہن اوہ نال اک مائی بیٹھی امی ورگی۔ ہاں جی۔ ماں، اوہنے کہیا بھئی ایہدی سمجھ نہیں آ رہی۔ ماں اوہدی اوہنوں کہیا، اوہنے کہیا، تسی تھوڑا جیہا نا اس توں وڈی عمر دا بچہ بلاؤ۔ جنت، تم بات سنو۔ اوہ کہندی اے جی کہ ایہدے توں وڈا تھوڑا بچہ بلاؤ۔ اوہ نال گوانڈھی دے بچہ بلا لیا۔ ہن اوہنے کہیا، پت ایہدی گل سن، ایہہ کی کہندا سانوں دسنا۔ اوہ پتہ کی کہندا؟ جنت، ادھر دیکھ۔ اوہ کہندا اے، اماں اچنا، اماں اچنا۔ اوہ نال ہن بیٹھا سی بچہ، اس آکھیا، ہیں، ہن اچنا، تھوڑا کھا لینا سی۔ گھنا کھا کے، زیادہ کھا کے تے انج ہی ہونا تیرے نال۔ اچھا اچھا، اوہدی ماں آکھیا، اوہو، ایہنے کھا بہت لیا، کہندا پسنا، اماں پسنا، اماں پسنا۔ بہتا کھا لیا۔ اس آکھیا، نیانا دوجا کہندا، تھوڑا کھا لینا سی۔ میں ٹھہر جاوے، ہن بہتا کھا لیا تے پسنا ہی ہونا، ہن پسنا ہی اے۔ اسے واسطے ہن اس تھوڑی جیہی بچی وڈی ہووے، اوہنوں لے آیا جاوے، ایہدے کول بٹھایا جاوے، فیر ایہہ جو بولو، اوہ آپاں نوں دسو۔ اس توں پہلے ساریاں گلاں جھوٹیاں ہی آ، آپاں نوں نہیں سمجھ آنی۔ اس دے نال جی اج دا ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ اچنا، اماں، اچنا۔